مشکل کشا بھی اللہ، حاجت روا بھی اللہ، بگڑی بنان والا بھی اللہ، لیکھاں چ میکھاں مارن والا بھی اللہ، تریاں ڈبون والا بھی اللہ، ڈبیاں تارن والا بھی اللہ، داتا بھی اللہ، غریب نواز بھی اللہ، لاجپال بھی اللہ، دستگیر بھی اللہ، علا کل شیء قدیر بھی اللہ، غریب نواز بھی اللہ، چیمہ نواز بھی اللہ، چٹھا نواز بھی اللہ، پوری کائنات نو کھلان والا بھی اللہ، تیاں دین والا بھی اللہ، پتر دین والا بھی اللہ، مشرق دا مالک بھی اللہ، مغرب دا مالک بھی اللہ، شمال دا مالک بھی اللہ، جنوب دا مالک بھی اللہ، زمین دا مالک بھی اللہ، آسمان دا مالک بھی اللہ، ہوا ماداب، فضا ماداب، شفا ماداب، پوری کائنات دا، جڑے گزر گئے انہاں دا، جڑے اس وقت موجود نہیں انہاں دا، جڑے قیامت تک آن گی انہاں دا، ساریاں دا داتا، ساریاں دا مشکل کشا صرف اللہ ہے۔ جدوں پکارنے رب نو پکارنے مدد دا نعرہ اللہ واسطے، حاجت روائی دا نعرہ اللہ واسطے، مشکل کشائی دا نعرہ اللہ واسطے، زردہ پکا کے بڑھنا اللہ واسطے، پلا پکا کے بڑھنا اللہ واسطے، اور جناب حلوہ جلوہ اللہ واسطے، کھیر بنا کے مڈنی اللہ واسطے، مٹھے پانی دی سبیل لگانی اللہ واسطے، دودھ دی سبیل لگانی اللہ واسطے، 100 خط رسا تے سیرے تے گنڈے، سر جھکایا بھی اللہ واسطے جائے گا، سر کٹایا بھی اللہ واسطے جائے گا۔ وَاعْبُدُ اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا۔ جدو منگنا ہے کہ دے کولو، سارے بولو کہ دے کولو، اللہ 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 کولو منگ بندیاں، جتھوں موڑ نہ تھوڑو وے، پردے کج لیدا بندہ عمران دا چورو وے، پردے کج لیدا بندہ عمران دا چورو وے، قرآن دیاں پڑھے ایتاں بچ شک کوئی نہیں، رب دیاں سجدیاں بچ بندیاں دا حق کوئی نہیں، ولی پیر پیغمبراں دا پاویں رتبہ ہو روے، پردے کج لیندا بندہ عمران دا چورو وے۔ اللہ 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 توجہ کرنا درا، غور کر دے جانا درا، خالق کائنات دا قرآن سنیے، فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم، وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَبِذِي الْقُرْبَى وَالْيَتَامَى وَالْمَسَاكِينَ۔ اللہ اللہ میں قربان جاواں، سب تو پہلا حق رب پاک دا،
وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا اگے کیے وَبِالْوَالِدَيْنِ احسانا اپنے ماں باپ نال چنگا سلوک کرنا ہے اللہ تو بعد دوجا حق ماں باپ دا اپنے ماں باپ نو تنگ نہیں کرنا اپنے ماں باپ نو پریشان نہیں کرنا میں لمیاں چوڑیاں گلاں نہیں کردا صرف ایکو گل کرنا وا ہے میری مجلس اندر جڑے بڑے بڑے بابے بیٹھے نے نا سفید داڑیاں والے کئیاں نو ہار دا مسئلہ ہے کسے بابے نو شوگر ہوئی گے نا کسے بابے دا جناب بلڈ پریشر دا مسئلہ ہے تو اسی کی سمجھ دے ہو اے بابیاں نو بیماریاں لگیاں نے کوئی نہ اسی تے کہنے بابا 60 سال دا ہو گیا ہے تا ہارٹ اٹیک ہویا ہے بابا 70 سال دا ہو گیا ہے تا انہوں جناب بلڈ پریشر دی مرد لگی گئے حالانکہ گل نہیں گل پتہ کنجے یہ جڑے بابدے نے نا انہوں نے بیماریاں انہوں دی اولاد دی وجہ تو لگیاں نے اولاداں دے غم نے انہوں بیمار کیتا ہے اولاداں دے دکھ نے انہوں بڑیاں کر دیتا ہے نا اولاداں دے غم نے انہوں دیاں کمران جھکا دیتیاں نے حضرات زی بکار جنہاں نو آپ توڑ کے برکیاں جنہ دے مندر ڈالیاں غمر جنہ نو گلی پکڑ کے ٹرنا سکھایا ہویا ہوئے جنہ نو کندیاں تے چک کے بدارہ دیاں سیرہ کرائیاں غمر جدو بڑے ہو جاننا تے بڑے ہو کر کے کہنا باجی تو انہوں نہیں پتا میں نو پتا ہے وہ دو ایک گلائیں بابیاں نو مار دے دیاں نے کوئی ضروری نہیں گھوڑیاں نل بندے مارے جان ماں باپ تے گلہ ناڑی مر جان دے نے پترہ دیاں گلہ ماں باپ دے سینے دے اندر فیر بن کے وج دیاں نے اس واسطے حضرات دی وقار اپنے ماں باپ دا دل نہ دکھایا کر اپنے ماں باپ نو تنگ نہ کریا کر آپ نے کرا دی گل دس جاواں آئی عمر درازی دا تینو رات میں دس جاواں ماں باپ نو راضی کر تیریاں بات جانے او ساواں ماں باپ ناراضی کر تیریاں بات جانے او ساواں اس گل نو بھلاویں نا تے ماں نو رلاویں نا اس گل نو بھلاویں نا تے ماں نو رلاویں نا جے باپ دعا کرے دے تیریاں ٹل جان بلاواں جے باپ دعا کرے دے تیریاں ٹل جان بلاواں بڑا سونا یو بیڑا ہے جتھے ماں باپ دا ڈیرا ہے بڑا سونا یو بیڑا ہے جتھے ماں باپ دا ڈیرا ہے بڑا سونا یو بیڑا ہے جتھے ماں باپ دا ڈیرا ہے اس بیڑ چریں دیاں نے صدا گوڑیاں چھاواں اس بیڑ چریں دیاں نے اللہ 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 میری اور تساں دے پیر مرشد جناب دے محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے نازلن والا قرآن ہے فرمایا وَعْبُدُ اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ احسانا اگے کیا کیا ہے وَبِذِي الْقُرْبَى وَبِذِي الْقُرْبَى وَبِذِي الْقُرْبَى ماں باپ تو حق بعد قریبی رشتہ داران دا جمیں قریبی رشتے نے انہوں دے حقوق نے نا ماں باپ تو بعد سب تو قریبی رشتہ بہنا
دا نبی پاک علیہ السلام کو سوال کیتا گیا محبوب دسو نا ماں باپ تو بعد نیکی کدے نال کرنی چاہیے فرمایا اپنی دیناں نال نیکی کریا کر اپنی دیناں دا بھلا کریا کر اپنی دیناں دا دل نہ دکھایا کر اپنی دیناں نو پریشان نہ کریا کر اللہ نے قربان جاوا سیدنا حضرت جابر بن عبداللہ رضی اللہ تعالیٰ نے بیان کر دینے ایک سفر تے جان دا موقع لگیا نبی پاک نال فرماتے نے میرا اونٹ تھک گیا تردہ ہی نہیں میں بڑا انہوں جناب حب کیا وہ ترے ہی نہ بولو نبی پاک علیہ السلام دا قدر ہویا آقا فرماتے نے خیر ہوئے جابر کی گل لے محبوبہ جڑا میرا اونٹ ہے نا یہ ہم گیا تے تھک گیا تے ڈردہ ہی کوئی نہیں فرمایا اللہ میں نو پکڑانا ہے دی مہار میرے پیغمبر نے مہار پکڑی میرے پیغمبر نے اونٹ نو تھوڑا جا دبایا فرمایا اللہ جابر ہون ٹرائی کرنا حضرت جابر اونٹ تے اتے بہ گئے تے فرماتے نے اونٹ سارے کافلے نو گرہا سے کر کے آئے سارے قافلے تو اونٹ کے لنگ گیا میرے نبی دا ہاتھ لگا اے اس پیر دا ہاتھ تھے جتھے پیر ہو جائے اتھے خیر ہو جان دیئے جتھے قدم ہو جائے اتھے اللہ دا کرم ہو جاندہ ہے اے میرا محبوب ہے اے آمینہ دا در یتیم ہے اے اللہ نے میرے نبی نو اعزاز دیتا ہے بچپن دے اندر سواری تے بیٹھے سواری سواریاں نو کراس کر گئی معراج دی رات براق تے بیٹھے براق ساریاں سواریاں تو اگے گزر گئی اور ہجرت دے سفر اندر میرے پیغمبر نے صدیق تے سواری کی تھی صدیق سارے صحابہ تو اگے گزر گیا ہے گزر گیا کہ نہیں گزر گیا اور صدیق دا پہلا نمبر ہے گا کہ کوئی نہ جدہ ایمان نے پہلا نمبر ہاتھ چوک کے کہو سبحان اللہ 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 صدیق دی صداقت نو جان دا زمانہ صدیق دی صداقت نو جان دا زمانہ صدیق دا نبی نل سب تو بلند یارانا صدیق دی صداقت نو جان دا زمانہ اور بڑی پیاری گل ہے خلیفہ بلا فصل ہے سارے آنکھو بے شک جدہ ایمان حضرت بکر صدیق خلیفہ بلا فضل نے سجاد چوکی آنکھو بے شک ایک گواہی پہ جائے تو اڈی گواہی پہ جائے اور انہاں دیا کنہ تک گل پہنچ جائے جو میرے صدیق کو خلیفہ بلا فضل نہیں مانتا رب کعبہ کی قسم اٹھا کے کہتا ہو صدیق دا پہلا نمبر کل بھی سی صدیق دا پہلا نمبر آج بھی ہے صدیق دا پہلا نمبر تا قیامت رہے گا اور حضرت علامہ احسان اللہ ظہیر شہید رحمہ اللہ کی الفاظ میں آپ فرمایا کرتے تھے مجھے آپ کی زندگی کا ایک لمحہ بھی نظر نہیں آیا کہ جب اللہ کے پیغمبر گھر سے باہر ہو اور صدیق پیغمبر کے ساتھ نہ ہو پیغمبر بدر میں صدیق بدر میں پیغمبر احد میں صدیق احد میں پیغمبر خندق میں صدیق خندق میں پیغمبر صلح حدیبیہ میں صدیق صلح حدیبیہ میں پیغمبر مکے میں صدیق مکے میں پیغمبر مدینے میں صدیق مدینے میں پیغمبر سفر میں صدیق سفر میں پیغمبر حضر میں صدیق حضر میں پیغمبر غار میں صدیق غار میں پیغمبر مزار میں صدیق مزار میں اور کل قیامت کا دن ہوگا میرا پیغمبر حوض کوثر پہ ہوگا صدیق وہاں بھی پیغمبر کے ساتھ ہوگا اللہ اللہ اللہ
اللہ اللہ اللہ تاں کہہ رہے ہیں محبت دے نال تاں تواڈی گواہی پا رہے ہیں تے تسی گواہی پا دیو نا ذرا خلیفہ بلا فصل ہے خلیفہ بلا فصل ہے رب دا بڑا فضل ہے نبیاں تو بعد افضل صدیق دا زمانہ صدیق دی صداقت نو جان دا زمانہ اللہ اللہ توجہ کرنا قدرات تیزی وقار غور کر دے جانا دراؤ سیدنا حضرت جابر رضی اللہ تعالیٰ دا اونٹ بڑا تیز چلن لگ پیا نبی پاک فرماتے نے جابر اونٹ بیچنا ہی جی محبوب بیچنا کنے پیسیاں دا محبوب اینے پیسیاں دا فرمایا انہیں پیسیاں میں اونٹ میرا ہو گیا سونیا میں نو مدینے تک دے تے سواری کر لین دے ہونا مدینے جا کے باؤن تواڈے والے کر دیاں گا میرے آقا فرماتے نے ٹھیک ہے جابر ممی تینو مدینے جا کے رقم ادا کر دیاں گا ٹھیک ہے محبوب اور سونیا میں نے ایک اور مہربانی کرو میں نے چھیتی چھیتی چھٹی دے دیو میں سارے کافلے تو پہلے مدینے جانا چاہنا آقا فرماتے نے دی وجہ کی گئے محبوب میں شادی کروا لئے میں بیاہ کروا لیا میں چاہنا میں پہلے چلا جاما میرے آقا فرماتے نے جابر کسے گواری کڑی نال شادی کیتی ہوں یا کسے بیوہ عورت نال نکاح کیتا ہے محبوبہ میں بیوہ عورت نال نکاح کیتا ہے پر میں کسے گواری لڑکی نال تو نکاح کر لیندہ محبوبہ غلطے تواڈی ٹھیک ہے لیکن میرے گھر وچ میریاں بہناں جوان نے نا اگر میں جوان لڑکی نال نکاح کر لیندہ نا تے میریاں بہناں دی تربیت رہ جاندی میریاں بہناں دا بھلا نہ ہوندا ایک عمر دیاں پسند لڑ دیاں رہ دیاں تا میں کبے عورت نل میں چور عورت نل نکاح کیتا ہے میں اپنی خواہشات تے جذبات دی قربانی اپنی بہناں دی خاطر دیتی گئے اللہ کو دعا کرنا اللہ کرے ویر جدے ہون جڑے بہناں دی خاطر قربانیاں دیوان ساڈے تے بہناں ہی قربانیاں دے دیاں نے فیصلہ آباد دی فلاں دکان ہے نا نی بہنے قربانی دے کے مینوں دے دے فلاں قلہ زمین تیرے نہ آئیے نا قربانی دے مینوں دے دے فلاں پیسے تیرے کول پہنے نا قربانی دے مینوں دے دے ایتھے تسی بہناں کوئی قربانیاں دئی جانے آ لیکن ویرو عقل مند ہوندے نے جڑے بہناں دی خاطر قربانیاں دیندے نے فرمایا محبوبہ میں تاں اپنے بیوہ عورت نال نکاح کیتا ہے فرمایا جابر تو بڑا چنگا کام کیتا ہے اگلے دن مدینے پہنچ گئے فرماندے نے میں اونٹ اللہ دے پیغمبر دے حوالے کر دیتا نبی پاک نے بلال نو فرمایا بلال پیسے ادا کر دیو حضرت بلال پیسے لے کر کے آئے میں جی کر کے کپڑے دے وچ پا کے تو درہم و دینار مغری پا لئی تے میں ٹر پیا اجے تھوڑا جا سفر کیتا ہے تے نبی پاک نے آواز ماری گئے ارے جابر ادھر آؤ میں نبی پاک علیہ السلام دے کول آیا میرے آقا فرماتے نے جابر اونٹ بھی لے جا پیسے بھی لے جا محبوبہ کیوں وجہ کی گئے فرمایا جابر تو اپنیاں بہناں دا بھلا کرنا ہے اسی تیرا بھلا کرنے تو اپنیاں بہناں دا خیال کرنا ہے اسی تیرا خیال کرنے وعدے ذل قربا اپنیاں بہناں نال نیکی کریا کر اپنیاں بہناں دا بھلا کریا کرنا اللہ اللہ میں قربان جاواں مار کے حوازن تو اللہ دے پیغمبر واپس لوٹ رہنے رستے جندر ایک قبیلے دے لوگاں نو میرے پیغمبر دے یاراں پکڑ لیا سیر بنا لیا انہاں وچ ایک خاتون جڑی بار بار کئی جاندی ہے میں نو محمد نو ملا دیو میں نو محمد نو ملا دیو صلی اللہ علیہ وسلم صحابہ کہندے نے اسی بھی پریشان تے ہوئے سیدھا نہ ہی نہیں جاندی کہ اے جناب پتہ عجیب عورت ہے اللہ اللہ میں قربان جاواں نبی پاک علیہ الصلوۃ والسلام دے سامنے لے آندا گیا سونے ایک خاتون ہے نا او تہاڈا بڑا نام لیندی ہے کہندی ہے مینوں ملاؤ ذرا پر میں کوئی گل نہیں اونے میرے کول لے کے آؤ
औरत नू मेरे पैगंबर दे सामने ले आंदा गया ते मेरे नबी दे चेहरे ते नजर पा के ओ बीबी ढाई मार के रोन लग पई, अखां चों आंसू डलन लग पे। मेरे आका फरमाते ने बीबी रोना किस गल दा, दस ना केड़ा गम ते केड़ा दुख मैं दाला करा। अगवरद कर दिए ना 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 ना, ए गम दे आंसू नहीं सोने आए खुशी दी आंसू ने। मेरे आका फरमाते ने कादियां खुशियां मैनू पछाणिया नहीं जे मैं कौन आ, मैं तुहाडी बहन शीमा खां, मैं तुहाडी बहन शीमा खां। तुहानू चुक के अपने हत्थां ते लोरियां दिंदी रहियां, या रब्बी अबकिलना मुहम्मदा, या रब्बी अबकिलना मुहम्मदा। अज 55 सालां तो बाद अपने वीर मुहम्मद दे चेहरे ते नजर पाईए, वीर दी शाना वेख के खुशी ना रोना आ गया है, वीर दी अजमतां वेख के रोना आ गया है। ते मेरे नबी ने जी करके अपने कदियां तो कमली नू खिंचिया ते मेरे नबी ने थल्ले विछा दिती, और मैं कायनात दे तखत कुर्बान कर देवा, मैं कायनात दे सोफे ते गद्दियां कुर्बान कर छड्डा, मैं कायनात दे महंगे तो महंगे सीटिंग अरेंजमेंट अपने पैगंबर दी पाक कमली तो कुर्बान कर देवा। मेरे पैगंबर ने नीचे कमरी बिछाई, अपनी बहन नू उत्ते बिठाया, और सुन भैन वास्ते दरवाजे बंद करने वालिया, गौर कर भैन नू घरों धक्के मार के बाहर कढण वालिया। मैं बड़े बड़े नमाजियां नू जानना वा, नमाज़ां भी पंजे पढ़दा है, 5 साल गुजर गए ने भैन दे बूहे ते नहीं गया, कसूर ओदा इन्ना है ओने फलां जड़ी दुकान दे नाल नहीं कीती, इंदा तेरी भैन दे मैं पैरां विच जनाब अपना साफा सुटिया, आख्या नहीं मेरी भैने फलां दुकान मैनू दे दे, ते मेरी बहन ने दुकान नहीं देती, मैं अज तो बाद मरना जीवना खत्म कर दिता है। नहीं वीर जी एडे कच्चे रिश्ते रब ने नहीं बनाए भैणा दे जेड़े मरला जमीन तो टुट जाया करन। ऐ वेख भैन दा मुकाम सीखना ही ते मेरे नबी दी सीरत तो सीख लै। मेरे नबी ने कमली बिछाई है, अपनी बहन नू ऊपर बिठाया है, ते मेरे आका फरमाते ने मैनू दस ना मेरी बहने किवें आना होया। महबूब तुहाडे जनाब साथियां गिरफ्तार कर ले मेरे जनाब कबीले दे लोग, पर मैं छेती छेती छड़ दियो ना, छेती छेती जनाब उन्हां नू छोड़ दियो। छोड़ दिता गया। नाल मेरे पैगंबर ने अपनी बहन नू बकरियां दा एक रेबड़ दिता, नाल मेरे पैगंबर ने दिरहम और दिनार दिते, ते मेरे नबी ने अलविदा फरमाया। फरमाया गल सुन मेरी बहना, जदों दोबारा मुक जाए राशन ते मैनू पैगाम कला दे, मैं तेरा वीर होर कला देंगा। ओ यारो मेरे नबी ने अपनी रजाई भैन नू कुछ ना कुछ दे के ये सबक दिता है, भैणा कोलों लईदा नहीं, भैणा नू कुछ देईदा है, भैणा ते कुछ खर्च करीदा है। इत्थे ते मंगी जांदा है ना, जमीन भी मैनू दे दे, दुकान भी मैनू दे दे, आपदियां टूबा भी मैनू दे दे, अपने ते जनाब अपना जेवर भी मैनू दे दे, इत्थे मंगी जांदा है। उज बड़ा पक्का नमाजी है, उज बड़ा हाजी है, और मैं की करना तेरियां नमाज़ां नू जे तू अपनी भैन दा ही भला ना करे। हुकूकुल्लाह नमाज है, हुकूकुल इबाद बहनों का हक है। और याद रखिए सहीहुल बुखारी में लिखा है, इंसान जब जन्नत के करीब जाएंगे तो जन्नत से पहले एक पुल आएगा, वहां रोक लिया जाएगा और कहा जाएगा अल्लाह के मामले में तुम सुरखरू हुए, लेकिन जन्नत में जाने से पहले हुकूकुल इबाद अदा करने तरेंगे। जिन्नी देर तक तुसी बंदियां दा हक अदा नहीं करोगे उन्नी देर तक तुहानू जन्नत दा दाखला नहीं मिलेगा। अल्लाह अल्लाह तवज्जो करना कदरा तेजी वकार गौर कर दे जाना दरा। मैं जिन्हां बातां दा जिक्र पिया करना दरा मुहब्बत नाल प्यार नाल। अल्लाह फरमांदे ने वाबी जिल कुर्बा, अपनियां बहनां दा भला करया कर, अपनियां बहनां दा ख्याल करया करना। अल्लाह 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 ते बहनां तो बाद अगे हक आ गया भरावां दा, अपने भरावां नाल नेकी करया कर, अपने
اپنے پراواں دا خیال کریا کرنا اللہ اللہ میں قربان جاواں ایتھے جناب ہور بڑے بندیاں نو کھوائی جاندا ہے کوئی لٹ کے لے جائے تے گل وکھری ہے کوئی دا مار کے لے جائے تے گل وکھری ہے بیگانیاں کولوں لٹی جی جاندا ہے بھرا دا بھلا نہیں کرنا چاہندا بھرا نو چند ٹکے دینا پسند نہیں کردا انج نہ کریا کر اپنے بھرا دا بھلا کریا کر کیویں جویں جناب موسیٰ نے اپنے بھرا دا بھلا کیتا ہے اللہ دی زمین تے ایڈا بڑا بھلا کوئی بھی نہیں کردا جیڈا بڑا بھلا حضرت موسیٰ علیہ السلام نے اپنے بھرا دا کیتا اللہ پاک نے حضرت موسیٰ علیہ السلام نو نبوت عطا فرمائی نبوت دا تاج جناب موسیٰ دے سر تے رکھیا تے حضرت موسیٰ ہاتھ چوک کے دعا کر دے پینے حضرت موسیٰ نے اپنے پرا لئی ہاتھ چوک لے اپنے ویر لئی ہاتھ چوک لے ایتھے تے ویر ویراں لئی گنا چوک دے لے ایتھے تے ویر ویراں لئی پسٹل اٹھائی پھر دے لے پرا نو گولیاں پیا ماردا ہے پرا دے سینے چ پھیر ٹھوکی جاندا ہے پرا دے بچے اغوا کروائی جاندا ہے پرا اُتے کیس کیتی جاندا ہے کہ دی خاطر ہے زمیناں دے ٹکریاں دی خاطر جڑی نہ تیری بننی نہ میری بننی اللہ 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 میں قربان جاواں سیدنا حضرت موسیٰ علیہ السلام نے ہاتھ جو کہ اللہ دی بارگاہ اندر دعا کر دینے تے کی فرما دینے قال رب شرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقهوا قولی واجعل لی وزیرا من اہلی ہارون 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 اشدد بی ادری واشرکه فی امری کئی نسبحک کثیرا ونذکرک کثیرا انک قلت بنا بصیرا وَلَقَدْ مَنَنَّا عَلَيْكَ یا موسیٰ اللہ اللہ میں قربان جاواں سیدنا حضرت موسیٰ علیہ السلام اللہ دی بارگاہ اندر ہاتھ پھیلا کے دعا کر دینے ہر کی کہ دینے اللہ مینوں نبوت دیتی ہے میرے پرا ہارون نو بھی نبوت دے چھاڑے اللہ مینوں نبی بنایا ہے میرے پرا ہارون نو بھی نبی بنا دے کٹی بڑی گل ہے کٹی بڑی گل ہے حضرت موسیٰ اپنے پرا لئی نبوت دا تاج پہ منگدے نے رب کولو اپنے پرا لئی رسالت پہ منگدے نے رب کولو اوے پرا ہوے تیج دا اوے ویر ہوے تیج دا بھلا کرن والا ہوے تیج دا اللہ اللہ نے قربان جاواں اللہ سونیا مینوں نبوت دیتی ہے نا میرے پرا نو بھی نبوت دے دے آسمان تو وعدے گل سن موسیٰ نبوت ایک وہبیت آئے اسی اپنی مرضی نال دیا کرنے جنوں ساڈا دل کرے لیکن اج تیرا انداز اتنا پسند آیا ہے اپنے ویر لئی دامن پھیلانا میں رب نوں ایڈا چنگا لگا ہے جا میرے موسیٰ پیغمبر کہتے تیرے پرا ہارون بھی نبی بنا چھڑیا ہے وَلَقَدْ آتَيْتَ وَلَقَدْ أُوتِيتَ سُؤْلَكَ یا موسیٰ موسیٰ جو تم مانگ لیا ہے اسی تانوں دے دیتا ہے جا تیرے پرا نو بھی نبی بنا دیتا ہے اللہ اللہ میں قربان جاواں انج بھلا کریا کر اپنے ویراں دا ایتھے تسی نفرتاں دیاں دیواراں بنی بیٹھے ہاں سر تے انتقاماں دیاں پنڈاں چکی پھرنے جے کتے جماعتیاں رڑ رڑ کے دوواں بھراواں نو کٹھیاں بائی دیتا جے رڑ رڑ کے دو بھراواں دی صلح کرانی لگے تے پھر کہندا ہے نمازی ہے تہجد گزار ہے مسیح دا کنڈا کھولدا ہے تے کہندا مولوی جی آ دوبارہ نہ غلطی کریا جے جدی جڑی تسی اج کیتی ہے دوبارہ نہ مینوں میرے بھرا دے منہ تے پایا جے میرے کولوں نہیں صلح کیتی جاندی تانوں کی پتہ ہے میرے بھرا نے میرے نال کڈا گندا ورتیا او کڈا کو گندا ورتیا او تیرے بھرا نے تیرے نال کڈا کو گندا کیتا کیا تیرے بھرا نے تیرے نال ایڈا گندا کیتا ہے جڈا گندا جناب یوسف دے بھراواں کیتا ہے اینا تے نہیں نہ کیتا اینا تے نہیں نہ دکھ دیتا جنہ جناب یوسف دے بھراواں دیتا کوئی ایک دکھ دیتا ہے کوئی ایک غم پہنچایا ہے
اللہ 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 40 سال رڑے جناب یوسف علیہ السلام بھراواں دے غم نے روڑیا ہے رب دے پیغمبر نو اور کائنات دے لوگوں نکی جی عمر جناب یوسف علیہ السلام دی تھوڑی جی عمر اندر بھراواں نے اپنے باپ دی گود وچوں کھچ لیا جناب یوسف نو تے یار ویکھو نا حسد بھی کڈی گندی بلا ہے نا اپنے بھرا یوسف نو چک دینے چوم دینے چٹ دینے پیار کر دینے کدی یہودا چک لیندا ہے کدی شمویل چک لیندا ہے انج مٹھا چوم دینے یوسف دا دوجا کہندا مینوں دے میرا بھی بھرا ہے او بھی چومدا ہے او دے کول تیجا کھو لیندا ہے مینوں بھی دے میرا بھی بھرا ہے نا چمی جاندے نے پیار کیتی جاندے نے جناب یعقوب دے سامنے انج پیار کر دے لے کے ٹر گئے تے جدوں باپ دیاں نظراں تو چلو ہو گئے جتھوں چم دے سن اوتھے ہی تھپڑ مارن لگ پے جڑا متھا چم دے سن اسے متھے تے مکے مارن لگ پے جڑے رخساراں نو چم دے سن انہاں رخساراں تے چپیڑا مارن لگ پے تے جناب دے یوسف علیہ السلام نو ریت دیاں ٹیلیاں تے سٹ دیتا تے پھر جناب کی کیتا ہے نا کرتا اتار کے تے کھوہ وچ سٹ دیتا ہے نا حضرت یوسف نے کھوہ دی منڈے نو انج کر کے ہاتھ پا لیا ہے پتھر لے کے تے مار کے جناب دے یوسف دیاں انگلیاں زخمی کر دیتیاں حضرت یوسف کھوہ وچ چلے گئے اور کائنات دے لوگو اے بھرا سارا کچھ پہ کر دے جے اے ویر سارا کچھ پہ کر دے جے سے منہ تے تھپڑ مار دیتا ہے نے ویر باپ دی گود چو کڈیا حضرت یوسف نو کھوہ وچ سٹ دیتا حضرت یوسف کھوہ وچ نکلے مصر دی منڈی وچ چلے گئے مصر دی منڈی چوں نکلے مصر دے محلات اندر چلے گئے مصر دے محلات چوں نکلے مصر دی جیل وچ چلے گئے مصر دی جیل وچوں نکلے تے مصر دے جناب تختہ شاہی تے بیٹھ گئے پرائم منسٹر بن گئے مصر دے آج 40 بریاں تو بعد جناب دے یوسف علیہ السلام تخت تے براج مانے نا تے سامنے اوپر ہاتھ وچ بورے پھڑ کے آ گئے ہاتھ وچ گلاں لڑواتے آ گئے تے جناب تے یوسف علیہ السلام نے بےختیاں نال پہچان لیا کیوں نہ پہچان دے بھلا انج دے چہرے کدوں بھلیا کر دے نے حضرت علی المرتضی رضی اللہ عنہ فرمایا کر دے سن دو چہرے بندے نو کدی نہیں بھول دے ایک دکھ وچ ساتھ دین والا ایک دکھ وچ ساتھ چھڈ دین والا اے دو چہرے بندہ کدی نہیں بھلاندا حضرت یوسف نو کدوں شکلاں بھلیاں نے بھراواں دیاں اے تے میرا او ویر نا جن نے میرے منہ تے تھپڑ مارے نے اے تے میرا او بھرا ہے نا جن مینوں چک کے تے کھوہ وچ سٹیا ہے نا اللہ اللہ نے قربان جاواں جناب یوسف علیہ السلام نے اپنے بھراواں نو گلا بھی دتا جڑا کو درم و دینار لے کے آئے نو بھی واپس بھیج دیتا اور فرمایا کو ہور بھرا ہے گا جے کہ کوئی نہ جی ایک بھرا ہے جدا نام بنیامین ہے پر میں اگلی باری انہوں بھی نال لے کے آیا جے نال لے کے آتے میں تانوں گلا نہیں دینا اگلی باری نال لے کر کے آئے تے حضرت یوسف علیہ السلام نے اپنے پران دس دیتا انی انا خوکا فلا تبتائے سے بنیامین گھبرانا میں تیرا پرا یوسف اللہ اللہ میں قربان جاواں 3 باری آئے ایک بری گلا لین آئے پھر دوجی بری آئے آہن تیجی بری آئے نے تے حضرت یوسف علیہ السلام دے سامنے کھلو کے روندے پینے اور نال کہندے نے عزیز مصر ساڈا تے حال ہی بڑا مندرا ہو گیا ہے کلا بھی لٹ گیا ہے ختم ہو گیا ہے تے بنیامین بھی ساڈے ہتھوں نکل گیا ہے تے باپ دا اعتماد بھی ٹوٹ گیا ہے ابا یعقوب بھی بڑا پریشان ہو گیا ہے ساڈی حالت بن گئی ہے کہ باتا صدق علینا اسی صدقے دے قابل ہو گیا یعقوب نبی دے بیڑے وچ بھکھاں نچن لگ پیاں نے تے حضرت یوسف پیغمبر کولوں اپنے بھراواں دا غم نہیں ویکھیا گیا اپنے بھراواں دا دکھ نہیں ویکھیا گیا تو نفرتاں چکی پھرنا بھراواں دیاں تو سر تے انتقاماں دیاں پنڈاں چکی پھرنا بھراواں دیاں 40 سال رولن والے بھرا نے لیکن جناب یوسف کولوں نہ دا غم نہیں ویکھیا جا رہا اکھاں چوں ہنجو ڈل پینے
تے رو کے فرماندے نے قال هل علمتم ما فعلتم بيوسف واخيه اذا انتم جاہلون. و دسو تے صحیح نا یوسف نال کی کارگزاریاں. اللہ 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 جدو گلاں کھل گئیاں تے جناب دے یوسف علیہ السلام دے سامنے ڈر دے بول دینے تے کہیں دے کینے کالو انکا لانت یوسف سانو تیج لگ دائے تو ہی یوسف. فرمایا ہاں میں یوسف ہاں اے میرا ویر بنیامین میرا پرائنا. اللہ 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 اندازہ کرنا جدو پتہ لگ گیا کہ مصر دے تخت تے بیٹھن والا ساڈا پرا یوسف ہے. او یوسف جدے منہ تے تھپڑ مارے نے پراواں دیاں لتاں کمبل لگ پیاں گوشت شانیاں دا کمبل لگ پیا. آج مارے گئے آج لٹے گئے آج یوسف تونا لوا دے گا آج یوسف جیلہ دیاں کوٹھڑیاں چپاند کر دے گا. لیکن جناب یوسف علیہ السلام فرماتے نے لا تسریب علیکم اليوم. و جاؤ میرے پراؤ میں تو انہوں ساریاں نو معاف کر چھڑیا ہے. جاؤ میں تو انہوں معاف کر دیتا. جاؤ میں تو اڈیاں گلہ ساریاں معاف کر دیتیاں. اللہ اللہ میں قربان جاما حضرات تیزی وکار پراوانو معاف کیتا. موتے تھپڑ مارن والیانو کھوچ سٹن والیانو 40 سال رولن والے پراوانو یوسف معاف کر سکتا ہے تو نہیں کر سکتا. میری بستی کیتی جی میں نو انجا کھیا جی انجا کھیا تیری کوئی عزت جناب یوسف تو بھی بد کیا. نبی یوسف دے چہرے تے تھپڑ مارن والے پرا ہس کے معاف کیتا ہے. اسی نفرتاں چکی پھرنے ہیں اسی دیواراں بنائی پھرنے ہیں اسی انتقامہ دیاں پنڈا سر تے چکی پھرنے ہیں. اللہ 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 نا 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 ویر اینا پنڈا نو سر تو لا دیو نفرتہ ختم کر دیو محبت و پیار پیدا کر دیو. میں قسمیاں طور تے کہہ سکنا وا اے ساڑے گھراں دیاں لڑائیاں اے ساڑے گھراں دیاں بدشگونیاں اے ساڑے گھراں دیاں پریشانیاں دی ایک وجہ ہے بھی گے کہ گھراں وچ لڑائیاں ہوتیاں ہوئیاں نے. پرا نو نہیں بلاندا پرا بہن نو نہیں بلاندا باپ بیٹے نو نہیں بلاندا بیٹا باپ نو نہیں بلاندا. اللہ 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 میں نے ایک ملتان دے عالم دین دا واقعہ یاد آیا. فرماتے نے میرے کو ایک جماعتی بندہ آیا آگے کہنے لگا مولانا خرے کی گل ہے ساڑے گھر وچ سکون کوئی نہیں ملدا. بڑا سارا گھر ہے ساری فیسلٹی دے گھر وچ موجود نے لیکن گھر وچ سکون کوئی نہیں گھر وچ قرار کوئی نہیں تے روزی وچ برکت کوئی نہیں. حالانکہ کاروبار بڑا وسیع ہے لیکن اس دے باوجود روزی وچ برکت کوئی نہیں پیندی. میں دے کول جناب میں آکھیا جی میں دعا کراں گا جی میں کہہ دئی دا اچھا جی اللہ بھلا کرے تہاڈا دعا کراں گے تہاڈے واسطے. فرماتے نے میں جی کہہ دیتا اجے کچھ دن نہیں گزرے تو دا باپ ہی میرے کھڑا گیا آگے کہتا مولانا وہی اپنے بیٹے والیاں شکایتاں لا دیتیاں گھر وچ سکون نہیں ملدا روزی وچ برکت کوئی نہیں ہوندی. کہندے نے میں سوچن بہ گیا ایدا بیٹا بھی یہی گلاں کردا ہے بھی گلاں کردا ہے گلاں کو سن دیاں جناب غور کرنا تے گا. ایندے نے مینوں بٹھا کے تے دے کول پوچھن لگ پیا کوئی جادو ٹونا تے نہیں تواڈے گھر وچ ہویا. او کہندا کوئی نہیں رزق حرام تے نہیں تواڈے گھر اندر. وہ کہتا جی گرنٹی دے سکنے ہیں رزق حلال کھانے ہیں تواڈیاں بیبیاں بے دین ہون گیاں. وہ کہتا جی اس دور اندر ساڑیاں جناب عورتاں بغیر برکے تو باہر نہیں نکل دیاں حلال رزق کھانے آ. کہتے نے میں سر پھڑ کے بہ گیا کمالے رزق حلال کھاندے نے عورتاں پردہ کر دیاں نے نمازاں پڑھ دے نے گھر وچ سکون پھر بھی کوئی نہیں برکتاں کوئی نہیں بجا کی گئے. فرماتے نے میں سرسری جا پوچھ لیا وہ کرے لڑائی لڑائی تے کوئی نہیں. وہ کہندا جی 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 لڑائی تے ماڑی موٹی ہے گھر دے اندر دس نظرہ کھول کے کی لڑائی
آئیے وہ کہندا جی 5 سال گزر گئے نے میرے باپ نے مینوں نہیں بلایا میں اپنے باپ نو نہیں بلایا 5 سال جی گزر گئے نے عید والے دن بھی کپڑے پا کے میرا پیو ادھر ٹر جاندا ہے تے میں ادھر ٹر جانا وا ہائے سارے فیصلہ آباد دے سینے دے بندیاں دے سینے نال سینہ لانا عید والے دن نہیں لانا ہے تے اپنے باپ دے سینے نال سینہ نہیں لاندا عید والے دن سارے نو جفی پانا ہے نہیں پانا ہے تے اپنے بھرا نو نہیں پاندا عید والے دن لب لب کے نکے نکے بچیاں نو عیدی دینا ہے نا تے جس گلی وچوں لنگ کے جانا ہے اس گلی وچ تیری بہن دا کھارے نا او بیچاری دروازے دے کے کھڑی ہوندی ہے اج عید دا دن ہے خرے اج میرا بھرا میرے سر تے دستے شفقت رکھن آ جائے لیکن دل ایڈے سخت ہو گئے نے رشتے ایڈے کھوکھلے بن گئے نے اپنی بہن دے سر تے پیار دین تک نہیں جاندا 5 سال گزر گئے نے میرے باپ نے مینوں نہیں بلایا تے میں اپنے باپ نو نہیں بلایا وہ کہندا میں آکھا جاؤ اللہ دیا بندیا میں قسم چک کے کہہ سکنا وا کہ تیرے گھر وچ بے برکتی دی ہے وجائے تیرے گھر وچ جناب بے سکونی دی ہے وجائے آؤ نا اپنے اپنے گریباناں وچ نظر پاؤ نا اپنے اپنے گھراں وچ چھاتیاں مارو نا کی کرنا تیرے 10,000 فرنڈ دا جے تیرا بھرا بھوکا سو جائے کی کرنا تیریاں دولتاں دا جے تیرے بھرا دے بچے بھوکے سو جانا عید گزری ہے نا اے رمضان گزریا ہے نا اے دیوارے تے ادھر بھی پرائے تے ادھر بھی پرائے ادھر والا امیر ہے تے ادھر والا غریب ہے امیر دے افطاری دے ٹائم تے شربت سندر پہ ہے شربت بدوری پہ ہے شربت الائچی پہ ہے تو ادھر بھرا دے بچے جناب پھوکے پانی نال افطاری پہ کر دے نے دس میں کی کراں تیریاں شربت سندر نو جے بھرا ہی تیرا چج افطاری نہ کر سکے جے بھرا تیرے دے بچے بھوکے رہ جان دس کی کرنا تیریاں دولتاں دا دس کی کرنا تیرے پیسیاں دا اس واسطے ویر جی آؤ نفرتاں دیاں دیواراں سٹ دئیے آؤ انتقام دیاں پنڈاں تو بعد ختم کر دئیے گڑیاں جفیاں پاؤ اپنے بھراواں دے نال اپنے باپ نال صلح کر لاؤ جو بہناں لڑیاں نے تے صلح کر لاؤ وہی میری بہن اپنی والدہ نال لڑی ہے تے صلح کر لوے نا تے میں والدین کے بھی گزارش کراں گا اگر آج میرے درس سنن تو بعد کوئی پتر جان کے اپنے باپ دے پیر پھڑ لوے نا تے بابا جی تسی بھی لوہے دے تھن نہ بن جایا جے انج نہ کریا جے جا بھجا میں تینوں معاف نہیں کرنا نا بابا جی انج نہیں کرنا جے پتر آئی جاوے اپنے ہاتھ تواڈے پیراں تے رکھی لوے نا اپنے پتر نو معاف کر دینا ہے آسمان دے مالک فرماندے نے 17 سالاں دا پاپی گناہگار بندہ اگر ساڈے بوے تے آ جاوے آ کے ایک باری کہہ دے وے مینوں معاف کر دیو تے اسی دیر نہیں کر دے بابا تو اپنے پتر نو معاف کیوں نہیں کردا جے تیرے پیراں تے ہاتھ رکھ کے معافی منگے تے معاف کر دینا ہے اپنے دلاں نو فریب جناب کھلا کرنا ہے وسیع کرنا ہے قال اللہ تعالی وعبد اللہ ولا تشرکوا به شیئا وبالوالدین احسانا وبذی القربى والیتامی والمساکین اللہ پاک دی بارگاہ اندر دعا ہے میں جو کچھ بیان کیتا اللہ عمل دی توفیق عطا فرمائے کیڑے سن میں